بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو پنجاب ٹی وی 94 تے میں افضل بھٹی۔ جے تسی حالے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا تے کر لو، نال گھنٹی دے بٹن نوں وی دبا لو۔ ایہہ تہاڈا اپنا چینل ہے۔ ہن چلنے ناظرین ذرا خبراں ول۔ خبر تہانوں دئیے کہ صدر Donald J Trump, president of USA, تے نال آ ساڈا گوانڈھی نریندرا مودی، جیہڑے واہوا کوئی 6-7 مہینیاں دے، بلکہ بہتے ہی دن ہو گئے، آپس وچ انہاں دی نا کوئی نہیں سی ہائی ہیلو، تے ہن دوبارہ صلح ہو گئی ہے، کیونکہ صدر ٹرمپ نوں ہی پتا کہ میں وینزویلا دا جیہڑے تیل تول دے ذخیرے آ تے معدنیات جیہڑیاں قابو کیتیاں صدر ٹرمپ نے، اوہ ہن تیل ویچنا وی تاں ہیگا۔ اوہ پھڑیا نہیں سی وینزویلا دا صدر نکولس مادورو سنے ٹبری، تے اوہ فیر ہر شے اج کل ٹرمپ دے کنٹرول وچ ہیگی۔ اوتھے تیل بہت نکلدا، دنیا دا سب توں زیادہ تیل اکھے اوتھے ہی نکلدا ہے۔ تے اوہ ہن مودی نوں دیوگا۔ مودی دا واہوا وڈا ملک ہے نا، تیل تول واہوا خریددا۔ تے مودی نے کہیا کہ اسی ہن پرانے بیلی سی، ساڈی صلح ہو گئی، ہن خوب ساڈی جیہڑا نا چس آئے گی دوستی دی۔ معلوم ہوندا جیویں ایہدے ہوٹل توں چاہ پیندا رہیا ٹرمپ۔ ایہدا چاہ دا، اک تاں منڈے ہس پیندے، ایہدا چاہ the hotel سی پہلے۔ آ ہوندا نہیں چاہ the hotel, اک پھٹا رکھیا ہوندا، اتے کوئی 40 کو کپ پئے ہوندے نیں، کوئی 8-10 چینکاں ہوندیاں نیں تے اک پتیلا ددھ والا۔ 1.5 من اگلے دا ددھ لگدا سی، تسی آ دند کڈھدے آ۔ آ منڈیاں توں میں بہت پریشان ہاں۔ ہس پیندے گل توں، ایہدا 1.5 من ددھ لگدا سی۔ 1.5 من جیندا ددھ لگے نا تے اج دے حساب نال 2500-3000 روپیہ دیہاڑی پیندی۔ چنگا بھلا ایتھوں ایہدا ہوٹل چلدا سی، ساری مارکیٹ ایہدے کول چاہ چنگی بناؤندا سی۔ ایہہ پتی پتی ذرا نا چنگی لیاؤندا سی تے چاہ چنگی بناؤندا سی۔ تے کتے ٹرمپ وی آیا ہوؤگا تے ایہدے کول چاہ پیتی ہونی۔ تے چاہ چنگی کتوں لبھے نا کسے ہوٹل تے، تے بندہ اوہدا بیلی بن جاندا وی یار منے دی چاہ چنگی ہوندی ہے۔ ایویں مودی دی چاہ چنگی سی، نال بسکٹ بسکٹ وی دیندا سی۔ جے کوئی کہندا سی نا، "اک پیکٹ بسکٹاں دا دے"، تے اوہ وی ایہہ چنگے لیا کے رکھدا سی بیکری توں کھلے ودھیا۔ تے فیر پرانا بیلی ٹرمپ دا، اوہ ہو گئی ہن انہاں دی صلح آپس وچ۔ تے تیل تول وی ہن اوہ ایہنوں ویچوگا۔ اوہ ٹیرف ٹورف جیہڑے اوہنے ایہدے تے لائے سی نا، اوہ چک لئے آ، جے نہیں چکے تے چک لوگا۔ تے اونج نا ٹرمپ نے ایہنوں ٹھٹھ بڑا کیتی رکھیا آ۔ جدوں ایہدا ساڈے نال ہویا نا منہ پوپلیاں جیہاں آ، میرا مطلب ہے آ جھڑپ جیہی ہوئی سی تے ایہنے ادھر جہاز اڈا کے ساڈے ول گھلے سی تے وی میں ایں کر دیاں گا تے ایہہ کر دیاں گا، تے اوہ ساڈے بیلیاں نے، شاہیناں نے فیر ایہدے سٹے چھ ست، چھ سٹے سی، دو پہلے کتے سٹے سی۔ تے اوہ ٹرمپ نے ایہنوں ٹھٹھ بڑا کیتی رکھیا۔ کدی اوہ آکھ دیوے چھ جہاز ایہدے سٹ تے، کدی آکھ دیوے ست سٹ تے، کدی آکھ دیوے اٹھ سٹ تے۔ ایہہ بڑا پریشان ہویا۔ تے فیر نال ٹرمپ ایہہ وی کہیا کرے، نیو برانڈ طیارے جیہڑے نا اوہ پاکستان نے مودی دے سٹ دتے۔ ایہنوں بڑا گندیاں کیتی رکھیا۔ ایہنے کہیا وی اوہناں طیاریاں دا نہیں سی دکھ جنا اتوں گلاں دا دکھ ہون ڈیا۔ اوہ جیہڑے نا طعنے ہوندے نیں، اوہ بہتی تکلیف دیندے نیں نقصان نالوں۔ تے ہن خیر ہو گئی مودی دی تے ٹرمپ دی صلح۔ تے اوہ ہن بڑا چوڑا ہویا پھردا مودی۔ کل کتے ہوئی انہاں دی صلح، بیٹھے نیں، ہن ڈیل شیل ہوئی ہے، اک دوسرے کول لین دین کرن گے، سودا سلف وی جیہڑا ادھروں ادھر چاہیدا تے اوہ ایہہ گھلی رکھن گے تے ادھرلے ادھر گھلی رکھن گے تے آپدا موج کرن گے۔ ایہہ وی اپنے آپ نوں جھوٹی جیہی سپر پاور سمجھدا نا مودی کہ میں وی سپر پاور ہاں، ایس خطے دے وچ میں چودھری ہاں۔ نہیں آ بھائی، اپنے آپ توں اوہ کی کہندے ہوندے، خوش فہمی، خوش فہمی دا توں شکار آ۔ تینوں ایتھے کوئی وی نہیں جاندا سپر پاور۔ اوہ تیرے آنڈھ گوانڈھ جیہڑے نکے نکے ملک ہیگے آ، اوہ بھاویں تینوں مندے مندے ہون، اسی تاں تینوں کدی نہیں منیا، نہ اسی منیا تے نہ چائنا نے تے نہ افغانستان نے۔ ایویں ہی توں آپدے منہ میاں مٹھو بنیا پھریں تے بنیا پھر۔ تیرے کہن نال کی ہوؤگا؟ تے اونج ایہہ اپنے آپ نوں کہندا اے کہ میں وی سیکنڈ سپر پاور ہاں۔ تے اودھر ٹرمپ اے، امریکہ، ایدھر میں آں۔ موج کر بئی۔ آہ ویکھیا، جدوں توں کسے صدر نوں یا وزیر اعظم نوں ملدا تے امریکہ دے صدر طرح موڈھے تے، آہ وڈا چودھری ہووے نا تے ماڑے بندے نوں ملے تے اوہ سلام لوے تے اک ہتھ ایں ودھاؤندا تے دوجا ہتھ ایں موڈھے دے اتے رکھدا تے ہور سنا، ٹھیک اے؟ اوہ اپنا آپ جتاؤندا کہ میں وڈا آدمی آں تے توں ماڑا بندہ۔ ایہہ مودی وی ایویں ای کردا اے تے ایہہ تاں ٹرمپ دے موڈھے تے وی ہتھ رکھ لیندا اے۔ تے اوہ دلوں بھاویں غصہ ای کردا ہووے، اوہ بڑے تیز نیں بئی ایہہ میرے موڈھے تے ہتھ کیوں رکھدا، ہتھ تاں میں رکھنا سی موڈھے ایہدے تے۔ چلو، بہرحال ایہناں دی ہو گئی صلح۔ تے ہن اگانہہ ویکھدے وی ایہناں دا کی حساب کتاب چلدا۔ ہن تیل ایہہ اوہدے کول لیندا اے کہ نہیں لیندا۔ اگے تاں روس تے ایران کول لیندا نا ایہہ تیل مودی، تے ہن فیر ایہنوں آپدے بیلی کول لینا پؤ گا۔ ایدھر فیر گھٹ یا بند کرنا پؤ یا گھٹاؤنا پؤ بہتا۔ اوہنے کہنا تیل میرے کول لے۔ اوہدا تیل ہن اوہنے ویچنا ای اے نا وینزویلا دا۔ ایہنوں چار آنے سستا دیؤ گا۔ ایہنے فیر کہنا نا کہ مینوں روس وچوں لبھدا پیا 80 روپے لیٹر تے توں مینوں دے 75 روپے۔ ایگزامپل دے رہیا، پتہ نہیں کی بھا ہیگا تیل۔ بہرحال ایہناں دی ہو گئی صلح۔ ہن اگانہہ ہنڈھدی رنگ کڈھے گی۔ ساڈے نیڑے اونج ویسے نہیں آؤندا، بھاویں صلح ہو جاوے ایہدے نال جیہڑی ہو گئی نا، ساڈے نیڑے نہیں آؤندا تے ایہنوں آؤنا وی نہیں چاہیدا۔ ایہدے چ عقل ہووے تے اسیں ایہدے گوانڈھ متھا، گوانڈھی آں تے ساڈے نال بنا کے رکھے۔ اسیں کسے نال جنگ نہیں چاہندے، پاکستان کسے نال جنگ نہیں چاہندا۔ تے جدوں کوئی فیر نہ کھڑووے تے فیر سانوں ول آؤندا لڑن دا، فیر اسیں جواب جوب چنگا دے لینے، ایہنوں وی دتا سی۔ بہرحال جنگ چنگی چیز نہیں ہوندی۔ جنگ چ دوویں ملک، انسانیت ای ہاردی اے، کیونکہ لوک مردے نیں ایدھروں وی تے اودھروں وی، تے انسانیت ای ہاردی اے۔ جنگ ہونی نہیں چاہیدی۔ اللہ تعالیٰ ایہناں جنگاں توں محفوظ رکھے ہر کسے نوں۔ باقی بسنت آ گئی سر تے۔ بسنت آلیو، اک تاں قاتل ڈور نہ ورتیا جے، تے آہ گورنمنٹ نے جیہڑا SOPs، سمجھ آؤندی نا، SOPs جیہڑا رکھیا آ، فوٹو شوٹو تے ایہہ اوہ، اوہ وی نہ لایا جے۔ سدھے سدھے پتنگ اڈایا جے۔ تے آہ قاتل ڈور جیہڑی اے، جیہنے بڑے لوک قتل کر دتے، گردناں کٹ دتیاں، کئیاں ماواں دے لال کھوہ لئے اس ڈور نے، بچیاں دیاں گردناں کٹ دتیاں، سیانیاں دیاں کٹ دتیاں۔ جیہڑا وی موٹر سائیکل تے جا رہیا ہوندا سی تے اوہ ڈور پھرنی تے اکلوتے اکلوتے بیٹے ماواں دے کھوہ لئے اس قاتل ڈور نے۔ خدارا اوہنوں نہ استعمال کریا جے تے جیویں کہندے نیں نا، کوئی شر وی نہ پایا جے۔ پیار محبت نال بسنت منایا جے سوہنی جیہی رکھ کے، فوٹو شوٹو وی نہ لایا جے کسے دا، فیر آہو وی ہو جانی اے جے تسیں کسے دا فوٹو لایا تاں۔ نہ اتے پتنگ دے کجھ لکھیا جے، امن سکون نال پتنگ اڈایا جے تے آپدی موج مستی کریا جے۔ تے اوہ 132 گانے جیہدے وچ نک دا کوکا، اوہ وی نہ چلایا جے۔ فیر ایویں گانیاں دی وجہ توں پھڑے ہووو تے فیر کہیا جے سانوں بھٹی نے دسیا ای نہیں، میں تہانوں دس دتا۔ باقی اپنا خیال رکھیا جے۔ نالے آہ چینل نوں اک واری فیر تہانوں کہنا، لائک، شیئر تے سبسکرائب کر لیا کرو، تہاڈا آپدا چینل اے۔ اپنا خیال رکھیا جے، اپنے بچیاں دا خیال رکھیا جے تے رب راکھا۔